کتاب کے ادیے قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا۔ اللہ دی آیات کے آدھیاں او لوگو مشرک مکے دے بائے کے آدھے ہوندے ہن اے جڑا محمد ودائے تھے گلیاں چ ٹردا تے واز کریندا ان تتبعون الا رجلا مسحورا۔ او مارکا او قریشیاں آؤ تانوں گل دساں جلے کٹھے ہوویں نا کہ آکھے نا اے محمد انجے ودائی نے مینوں یقین ہے کہ دے اوتے جادو چل گیا ہویا ہے، اے دے عقل دے پردے ٹھیک نہیں رہ گئے، جادو اے تے چل چکا ہے۔ اللہ اپنی آیات دسیندا ہے پیغمبر تے جادو دا اثر منن والا او مکے دا مشرک تا ہو سکدا ہے مسلمان۔ بولو اچھا شیطان کے کیتا ہے آیات دے مقابلے چ روایات کٹ کے لایا ہے، فلانی کتاب چ روایت ہے کہ محمد پاک تے جادو چل گیا، فلانی کتاب چ روایت ہے محمد پاک نہ مرد ہو گئے جادو دی وجہ کو سال توڑی نہ مرد۔ لا حول ولا ایک سیکنڈ واسطے جڑا آکھے جو پیغمبر نہ مرد ہو گیا ہے کافر ہے کہ سال سال توڑیا۔ ولد لبس فی رسول اللہ ستۃ اشہر، 6 مہینے توڑی اللہ دے رسول دے سر دے وال اٹھائے گئے، داڑھی مبارک دا ایک وال ہی نہ رہا۔ یہ جادو دا اثر مت کے بکواس کریں دین کہ میاں جی میں دنیا بیماریاں جسم دیاں آندیاں انہیں بھی ایک بیماری آئی۔ اللہ فرماندا ہے اللہ پاک دی لعنت ہوے اس بندے تے جیڑا شرک دا اثر میرے محمد تے مننے چا۔ محمد پاک تا شرک نو ڈھاہن واسطے آیا ہے، محمد پاک تا جادو دے گراون واسطے آیا ہے، محمد پاک تا شیطان دا مقابلہ کرن واسطے آیا ہے، محمد پاک تا غیر اللہ دی نائیت مٹاون واسطے آیا ہے۔ کہ جی خود اللہ دے پیغمبر تے شرک والے جادو دا اثر ہو ونجے نبوت دے پلے باقی کہ بچ سکتا ہے؟ نہیں نہیں، اللہ دا قرآن آتا ہے کہ جیڑا آکھے محمد پاک تے جادو چل گیا ہے او مشرک تو ہو سکتا ہے، کافر تو ہو سکتا ہے، مسلمان نہیں ہو سکتا۔ توجہ ہے؟ ہاں ہاں، وکیل ہی یا رب، وکیل ہی یا رب۔ اللہ کریم اپنی آیات چاہتا ہے او لوگوں دنیا بولے وت سنن والا تولے، وت اگاں حق تے باطل نو چولے، وقت پتہ لگے جو فلانے علاقے چن شہر تے فلانے چ کھولے تے تا پیچھے اللہ جنوں چاہے وت رولے، نہیں تا لگ سن سر تے پولے۔ اللہ کریم فرماندا کیل ہی یا رب۔ او لوگو دنیا بلندی ہے، بولن دے بعد ون کے میا تھاں جو سچ آکھیا ہے مگر محمد پاک جن تونی ہوٹھاں نو تلیندا ودوے میا تھاں وکیل ہی۔ او لوگوں مینوں محمد دے ہوٹھاں پھرکایا دی قسم۔ سارے پیغمبر بولن تے تاون کے مقام تولن مگر محمد اگر توڑی بولن واسطے تھوڑا گیا ہوٹ کھلیندا وداوے۔ اللہ کریم فرماندا معلوم ہو گیا ہر کہے نو صدق ملیا تے محمد کولوں، سچائی ملی تے محمد کولوں، وفا ملی تے محمد کولوں، ادا ملی تے محمد کولوں، ضیاء ملی تے محمد کولوں، اطاعت ملی تے محمد کولوں، ولایت ملی تے محمد کولوں، عظامت ملی تے محمد کولوں، تلاوت ملی تے محمد کولوں، ذخاوت ملی تے محمد کولوں، شجاعت ملی تے محمد کولوں، محنت ملی تے محمد کولوں، سنت ملی تے محمد کولوں، حجت ملی تے محمد کولوں، نجبت ملی تے محمد کولوں، شوکت ملی تے محمد کولوں، طاقت ملی تے محمد کولوں، قوت ملی تے محمد کولوں، نسبت ملی تے محمد کولوں، معراج ملیا تے محمد کولوں، مزاج ملیا تے محمد کولوں، علاج ملیا تے محمد کولوں، نماز ملی تے محمد کولوں، نیاز ملیا تے محمد
محمد کو ناز ملی تو محمد کو آگ ملیا تو محمد کو لاگ ملیا تو محمد کو پاک ملیا تو محمد کو ڈاک ملی تو محمد کو تاک ملی تو محمد کو اعلان ملیا تو محمد کو قرآن ملیا تو محمد کو زبان ملی تو محمد کو ایان ملیا تو محمد کو اعلان ملیا تو محمد کو حضور ملیا تو محمد کو نذور ملیا تو محمد کو سرور ملیا تو محمد کو لیاقت ملی تو محمد کو شرافت ملی تو محمد کو مشقت ملی تو محمد کو محنت ملی تو محمد کو جو کچھ کمال ہے انسانی ہے یہ ملیا تو محمد کو ملیا ہے اس واسطے یہ سچ دا کارخانہ ہے تو محمد کی زبان کارگاہ عالم وچ مادن خزینہ صداقت دا پہ کرے تو محمد پاک اس واسطے محمد دے چھڑے ہوٹھاں ہلایا دی قسم صرف ہوٹھاں ہائے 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 جڑے سچے پیغمبر دی سچائی دی شہادت گل کرن تو بھی پہلے اللہ پاک دیندا ہے اس پیغمبر دی بات کے مقابلے بزرگوں کے دھیاں لے کے آنا ہے فلانے کو لے کے آویں فلانا کول کٹورا فلانے بزرگ دی لکھی ہوئی اللہ فرماندا ہے تیرے بزرگاں نو چیر پار کے جہنم دیاں اوتھریاں بنا دیواں او تے مینوں کوئی نہیں پوچھدا پر محمد دی زبان دے اندر ایک سیکنڈ جتنی لکنت بھی برداشت کئی سمجھ آتی پئی ڈنڈ کا رکھ کول ہٹ آف دی ہینڈس انج کر کے ہوئے نا جیڑا کوئی آ کے آخے نا بچو بچو کرے اے پیر جی مولوی جی پیر جی اے جڑے تویز لکھتے پے ہو یہ بارے خدا کیا آخیا تے رسول کیا چھڈا گستاخ ہے یہ کو وہابی ہے یہ ہو سی نا ہو احمد سعید دی پارٹی کا ہاں کوئی تویز ہوئی کوئی نہیں سمجھ آ گئی چاہیے تھے کہ چھڑے پڑھا قال اللہ پتا کیا قال رسول اللہ کہ قال اللہ آخے کی نہیں آ قال اللہ کیا تھا قل رب اعوذ بک من همزات الشیاطین اے میرا پاک پیغمبر جادوگر بھی موجود ہیں نظر لاون والے موجود ہیں پہ او میاں جنتر تے ادبر بانتے منتر تے جنتر پڑھن والے موجود ہیں پہ او میاں قسموں قسم دے کمالات قسموں قسم دے جمالات انہاں دے جادوگریاں دے اندر موجود ہیں متا تینوں کوئی بھیڑی اکھ نال چوے کہ میں تینوں تویز دساں او تویز اپنے کولوں رکھیا کر میرے پیغمبر کدے کسے بے ایمان دی طاقت تیرے اوتے کم نہ کرے سی اللہ پاک کا تویز دس اللہ فرما اللہ دا پاک پیغمبر آتا ہے دسا تویز اللہ دا کل اللہ کیا تھا یہ آتا ہے لکھ اللہ دا چخا اللہ دا آنکھ تے تو کہڑے بابو کو پوچھ کے لکھنا شروع کر دیتا ہے اللہ دا کل جل جل آنکھ کل آنکھو تو آدھا ہی پوسی پترو مول آنکھو کل رب آخیا کر کے تویز آخیا کرا کہ رب اعوذ بک من همزات الشیاطین او ربا کوئی شیطان میرے نیڑے نہ آون دے ہائے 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 یہ کون پیدا ہے محمد الرسول اللہ تے اللہ کے فرماتا ہے آخیا کر تویز نہ ہے آکھن دا بولو شریعت تویز کے دا نام ہے یہ لکھن دا نام یہ تمائمہ ہے تویز نہیں تے تمائمہ وہ ہے جن کے بارے اللہ کے رسول آخیا ہے جیڑا تمائمہ کرتا ہے یا استعمال کرتا ہے میں اللہ کو دعا مگنا کہ اللہ تے لعنت تویز شریعت کیش ہے زبان نال پڑھنا بول زبان نال یہ جو ترائے سیر دا ترائے کلو دا سیر ہے کہ تو انچ کرے نا تو چھڑی زبان نال چاکھیں تو وہ زیادہ تکلیف ہو سی سیر ہلاون نال زبان نال بولے کرو تاکہ پیغمبر علیہ السلام دی اس جڑا واز آئی جڑا اللہ دے رسول کیتا اس واز چی ثواب دا حصہ ملے صحابہ کرام اگو نال نال لفظ حافظ عن محمد الرسول تو ساتھ مرے نے نا نعرے
کہ نعرے اللہ دی حکمت وہ مرے نے جنہوں پتا کھ نہیں لگتا جو کیا تھا پیا صرف مولوی دے قدامت واسطے نعرے مرے تھے انشاءاللہ مولوی دے پیر پٹی ہوئے توجہ ہے کر توجہ ہاں اصل تعویل کہڑی شاید نہ ہے زبان نہ سب بولو کل رب اعوذ بکا کل رب اعوذ بکا من همزات الشیاطین کل اعوذ برب الفلق کل اعوذ برب الناس ہے کہ نہیں کل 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 آنکھ میرا پیغمبر تعویل دا نام ہے اپنے آپ میری عام شام دے چا عام شام دے بنا تو بندہ خط لکھ کے نہیں دیتا زبان نہ شیطان نے پہلے دن کو نوے انگیز کی ہے کہ مسلمان قوم اختلاف پیدا کرنا ہے تا کہ اللہ دی کتاب دے مقابلے چ روایات کٹھیاں کرو تے پیغمبر دی بات دے مقابلے اندر سادات تے اکابرین تے بزرگاں دیاں کہاوتاں پیش کرو او دا نتیجہ نکلدا ہے اج تو قرآن پیش کرے تا کدا ہی او دے دل تے اثر نہ ہو سی او روایتاں دے پیچھے کھلا ہو سی جے تو محمد دی زبان دا نقشہ چھک دیویں تے مقابلے چ بزرگاں تے اپنے پیراں نو پیش کرے سی جے تھوڑی ایک بد عادتی نہ ختم ہو سی او تھوڑی مسلماناں چ اتحاد بولو دعا کرو اللہ سارے مسلمان پاکستان دے خاص طور تے علماء تے پیران عظام انہاں دے اندر اتحاد پیدا کرے تے اتحاد کس تے ہوے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ اٹھی دے پو آخر دعوانا الحمدللہ